الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأهل بيته وأولياء ملته وعلماء أهل سنته وأزواجه وأزواج ذرياته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في مقام آخر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل علیہ مل کے پڑھو الصلاة والسلام علیک یا رسول اللہ الصلاة والسلام علیک یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا رحمة للعالمین وعلى آلك وأصحابك يا خاتم النبيين لکھ بار زمین اسمان رلاؤ لکھ بار زمین اسمان رلاؤ ودھ ولوی بے شک دل ویندے اے ڈھیر وسیع ہے عرش کولوں ہر قید تو بہر نکل ویندے ایکوں در در تے ناہیل کا کر ہر در پنن تے ہل ویندے ایکوں گھن جل زفر مدینے وچ جتھا منگن تو پہلے مل ویندے ذرا بولو چا سبحان اللہ آکھن نال گناہ مٹ دن سبحان اللہ آکھن دے نال نیکیاں چ اضافہ تھی دے سبحان اللہ آکھن دے نال درجے بلند تھی دن جنت چ درختی لگ دن محلی بن دن تواڈی مرضی ہے نیکیاں کماؤ بیٹھے تواڈی مرضی ہے زبان کو تالا لا کے بیٹھے رہو اساں تا چلو آ گئے جڑی دیر تواڈے سامنے ہے یا اللہ دا قرآن اسی یا پیارے مصطفیٰ دا فرمان اسی دا روچا بولو چاہے ایک باری سبحان اللہ انہاں محفلاں دا سجاون دا کوئی نہ کوئی مقصد ہون دے پروگرام بناون دا کوئی نہ کوئی جناب مقصد ضرور ہون دے نماز کلو ویلے ہیں تلاوت کلو ویلے ہیں زکوٰۃ کلو ویلے ہیں عشر کلو ویلے ہیں باقی ہر نیک عمال تو اساں پچھا کوشش کرے نے بے قدم ایک پچھا رہوں اگا نہ ٹپوں چلو ایہو جا موقع کدہیں ملی پوے تبل سبحان اللہ آکھی رکھیا کرو ہی سبحان اللہ آکھن دے نالی کیا پتہ رب بخشش جا فرماوے کیونکہ سبحان اللہ دا من ہے پاک ہے اللہ تے اللہ کو تسا پاک آکھی رکھو اللہ تو کو ساکو اپنے نا دی عظمت صدقہ پاک چا بنے سی والہک واری آکھو چا سبحان اللہ میری طبیعت کچھ نساز تو کو نظر دا بیاؤ سی ہی واسطے دیر نال بھی آیا بے چلو حضرت صاحب تشریف گرنا سن انہوں دا بیان سماعت کر کے شرکتی تھی ویسی بیانی سن گنسوں تے نیکیاں وچ کچھ اضافہ تھی پوسی اجن تک او نہیں پہنچے انہوں دے آمن تک چلو میں دو چار کاری جناب دے سماعتاں دے نظر کرے نا دعا فرماؤ اللہ حق علامن دی توفیق بخشے آنکھو چا آمین
جڑے بھائی نے ای محفل میلاد دا انعقاد کیتے اللہ پاک دے دل دے نیک ارادے وچ کامیابی عطا فرماوے میلاد دی مصطفیٰ دی برکت نال اللہ گھر وچ خیر و برکت عطا فرماوے ای بستی دے رحمن والے کو اللہ میلاد مصطفیٰ دا صدقہ پکا سچا نمازی بناوے نیک اعمال دی توفیق دے وے تے اسا سارے کو شیطان دے شر تو بچاوے تے زندگی اسلام والی موت ایمان والی عطا فرماوے آکھو چا آمین آیات مقدسہ تلاوت کی دی اللہ فرمائے کل تے کل دا معنی کہہ دو آنکھ دیو ڈسا دیو سمجھا دیو تے اللہ فرمائے کل سونا آنکھ دیو اعلان کر دیو انہاں کو سمجھا دیو اللہ سیاں کیا سمجھاواں کیا آنکھاں کیا ڈساواں فرمایا انہاں کو آنکھ دیو بے فضل اللہ و بے رحمتہ جدہ تو کو اللہ دا فضل تے رب دی طرف رحمت ملے نا فَبِذَالِكَ فَلْيَفْرَحُوا والخوشی کیتی کرو والخوشی دا جشن ہی منایا کرو تے اسا سنی بریلوی جدہ آقا علیہ السلام دے میلاد دا مہینہ آندے نا جدہ سونے نبی دی ولادت دا مہینہ آندے نا ساڑھے جناب مساجد تے دیکھ سو تا محفل میلاد یا محفلہ نظر سن اگر گرونڈا وچ دیکھ سو تا محفل میلاد یا محفلہ نظر سن گلیاں وچ دیکھ سو تا محفل میلاد یا محفلہ نظر سن گھرنا وچ دیکھ سو تا تامی محفل میلاد دا انعقاد تا کردھی ہویا نظر آسی اسا رات نہیں اپنے محبوب دی آمد دے جشن منے دے رہنے آئے رب دی رحمت دے نال جھولیاں بھریں دے رہنے آئے دروچہ بولو سبحان اللہ تے فرمایا جڑا تو کو رب دی طرف فضل اتے رحمت ملے تے ساڑے نزدیک تول سب تو وڈا فضل اتے رحمت سونے نبی دی ذات ہے تے فرمایا فَلْيَفْرَحُوا هُوَ خَيْرٌ مِّمَّا يَجْمَعُونَ تو سا خوشیاں منائیاں کرو حضور دی آمد دے ہوتے اے اوندے کنو زیادہ بہتر ہے جڑا گھرہ میں اکٹھا کر کے رکھیں دے ذرا بولو سبحان اللہ آؤ میرے پاک نبی علیہ السلام دے پیارے غلاموں اسا حضور نبی کریم علیہ السلام دے نال کتنی محبت کرنے آئے اپنے نبی دے نال کتنا پیار کرنے آئے میرے پاک نبی علیہ السلام دا پیارا غلام سونے نبی علیہ السلام دا سونا صحابی جدنا حضرت عبداللہ بن زید انصاری رضی اللہ تعالی عنہ ایک مرتبہ سونے نبی علیہ السلام دے دربار دے اندر حاضر تھین آکے اللہ دے نبی علیہ السلام دے دربار وچ ادب دے نال سلام کیتے نے احترام دے نال بیگن اتے عرض کریں دے بیٹھنی یا رسول اللہ یا حبیب اللہ آقا میں کو توڑے نال بڑا پیار ہے آقا میں کو توڑے نال بڑی محبت ہے آقا توڑے نال بڑا انس ہے سونے توڑے ڈٹھے بغیر میں رہ نہیں سکتا یا رسول اللہ توڑے ڈٹھے بغیر اکھاں کو چین نہیں آندہ دل کو قرار نہیں ملدا یا رسول اللہ میں بڑا پیار کرینا آقا میں اپنی اماں تو ود کے توڑے نال محبت کرینا آقا میں ابے تو ود کے توڑے نال محبت کرینا یا رسول اللہ بیٹیاں تو ود کے توڑے نال محبت کرینا یا رسول اللہ پترہ تو ود کے توڑے نال محبت کرینا یا رسول اللہ جائیداد رقبے تو ود کے میں توڑے نال محبت کرینا سونیا میں جب تک دیکھا نا میں کو چین ملدا کہیں نہیں یا رسول اللہ میں کو قرار آئندہ کہیں نہیں پتہ چل گیا جنہ دے دل وچ محبت رسول ہوندی ہے انہاں کو دنیا دے نال محبت نہیں ہوندی اللہ دے رسول دے نال پیار ہوندے دروچہ بولو سبحان اللہ اور ایو عبداللہ حضرت عبداللہ انصاری رضی اللہ تعالی عنہ ایک مرتبہ باغ دے اندر کم پہ کریں دن باغ دے جناب اندر کم دے اندر مصروفن مشغولن ایڈو امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم دا وصال مبارک تھی گئے اور حضرت عبداللہ دا بیٹا انہ دے خدمت اندر حاضر تھے وانج کے عرض کریں دے ابا جی آج امام الانبیاء
الانبیاء علیہ السلام دا وصال تھی گئے اج سونے نبی علیہ السلام دنیا تو ظاہری طور دے پردہ فرما گئے حضرت عبداللہ بن زید انصاری رضی اللہ تعالی عنہ جنا اپنے بیٹے دے منہ وچوں یہ جملے سنن رب کعبہ دی قسم اتھائی زمین تے اتے بہ گئے ایویں رونا شروع کر دیتے نے ایویں روندیاں روندیاں ریش مبارک تر تھی گئی ہے اتے رو کے اللہ دی بارگاہ وچ عرض کریں دن اللہ انہاں اکھاں دے نال میں تیرے نبی دا دیدار کریں دا ہامی اللہ انہیں نبی انہیں اکھاں دے نال سونے مصطفیٰ دا دیدار کریں دا ہامی سونے مصطفیٰ دیاں زلفاں کو ڈہ دا ہامی انہیں اکھاں دے نال چہرہ دا دیدار نصیب تھی دا انہیں اکھاں دے نال ہتھاں دا دیدار نصیب تھی دا انہیں اکھاں دے نال سرطاں پیرا تک میں جناب امام الانبیاء علیہ السلام کو ڈہ دا ہامی اجدہ سونے نبی علیہ السلام دنیا تو پردہ فرما گئے اللہ میں کوئی نہ اکھاں دی لوڑ کوئی نہیں اللہ ہن میں انہ اکھاں دے نال امام الانبیاء علیہ السلام دے علاوہ کہیں کو دیکھنا نہیں چاہتا اللہ انہ اکھاں دی نظر کو واپس گھن گھن اڈو زبان وچوں یہ جملے نکلن دی دے رہی اڈو بے نیاز نے دعا کو قبول فرمائے اکھاں دی بصارت مک گئی ہے حضور دا صحابی اکھاں تو نبی نہ تھی گئے وجہ کیا ہے کہ میں سونے نبی کو انہ اکھاں نال دے دا ہمی جدہ سونا نبی نہیں ریا میں اکھاں دا کیا کرے سا اے صحابہ دی محبت آئی آج ساڑی محبت ہی دیکھو اپنا پیار ہی دیکھوں اسا اپنے گرے باندھ دے اندر ہی جھانتی مار کے ذرا دیکھوں میں تو آڑے کل پوچھ دا جڑے اتنے محبت کریں دیا نبی نال کدے ہی نمازہ بھلا چھٹیاں سے نہ دیا کدے ہی تلاوتہ رکیاں سے نہ دیا کدے ہی حضور دے فرمان تے فرمان تو ہٹ کے انہاں کوئی کام کیتا ہوں سی سوال ہی پیدا نہیں تھی دا حضور دے غلام تا حضور نال محبت ہی کریں دے ہن حضور دے فرمان دے ہوتے عمل کر کے زندگیاں بسر کریں دے ہن آج اسا اپنے آپ کو دیکھ کے نو اذانہ تھینیاں پہیاں نماز دی فکر کہے نہیں گھر وچ قرآن موجود ہیں تلاوت دی فکر کہے نہیں اللہ استطاعت دیتی ہے زکاة دی فکر کہنی اللہ استطاعت نصیب فرمائیے عشر دی فکر کہنی اللہ طاقت دیتی ہے جناب گھر دے اندر بڑھڑا ماں باپ بیٹھے لیکن عزت آسانی کریں دے خدمت کرن دی توفیق ساکو نصیب نہیں تھی دی بہنہ جناب گھر دے اندر موجود ہوں دی ہیں بھیرا رشتہ کرن واسطے تیار کہنی اگر کر کے دے دیتے تو رقبہ دیون واسطے حصہ دیون واسطے تیار کہنی یارو کیا ساڑے دل وچ نبی دی ایہا محبت ہے ساڑے دل وچ اپنے نبی دا ایہو پیار ہے کیا ساڑے نبی کو دے ساڑے دل وچ جناب ایہا عزت دے وقار ہے اگر ساڑے دل وچ حضور دی محبت ہوئے نا رب کعبہ دی قسم ہے ساڑے مسجدہ ویران نہ ہوئے نا ساڑے مدارس ویران نہ ہوئے نا ساڑا پیوما پریشان نہ ہوئے نا دھیاں بہنہ پریشان نہ ہوئے نا اولادہ بیزار نہ ہوئے نا وجہ کیا ہے اسا دین تو جتنا دور تھی دے وینے ہے اتنا تباہ و برباد تھی دے وینے ہیں یارو اجی دین دے نال تسا وفاداری چا کرو انشاءاللہ رب اپنے حبیب دا صدقہ اپنی رحمتاں دے برکتاں دے دروازے کھول لی سی درو چا بولو چا سبحان اللہ یارے پکھے دی ہوا سیر دے کر دو میری پہلے طبیعت ناساز ہے تو والے زیادہ اثر کریں دے ذرا ایک باری وال بولو نا سبحان اللہ آمنا دے لالوی ذرا بولو تو صحیح چلو میرا گلہ ڈسٹرپ ہے تو آڑے تو سارے دے ٹھیک ہے نویاں میں بڑھڑا بندہ تو سدھا جوان بندے بیٹھے ہو نا تے آئے جو نبی دے ذکر بیٹھے ہو نبی دا ذکر ہون میں ہوں رنگج کرے نا جے دے تو سا سن دے ذرا اچھا بولو سبحان اللہ آمنا دے لالوی جگتے چمکارے کی دے آمنا دے لالوی جگتے چمکارے کی دے ایک چمک تو پرزیا 14 طبق سارے کی دے ایک چمک تو پرزیا 14 طبق سارے کی دے آمنا دے لالوی جگتے چمکارے کی دے ایک چمک تو پرزیا 14 طبق سارے کی دے جاتھیا
ویلا قریب آمد رسول اللہ دا جاتھیا ویلا قریب آمد رسول اللہ دا نو شیروان دے بت ڈٹھے محل کڑکارے کی دے نو شیروان دے بت ڈٹھے محل کڑکارے کی دے آمنا دے لالوی جگتے چمکارے کی دے ایک چمک تو پرزیا 14 طبق سارے کی دے ذرا کہہ تو سبحان اللہ مٹ نہیں سکتا کوئی مٹاوے یارو نور اللہ دا مٹ نہیں سکتا کوئی مٹاوے یارو نور اللہ دا دشمنا لائے وسبہوں دشمنا لائے وسبہوں ابو جہل سے چارے کی دے دشمنا لائے وسبہوں ابو جہل سے چارے کی دے ایک چمک تو پرزیا 14 طبق سارے کی دے آمنا دے لالوی ذرا کہہ دو سبحان اللہ سونے نبی صلی اللہ علیہ وسلم دے ایسا غلام ہے تے حضور دے جڑے غلام ہوندے نا جدہ